ہر فٹر دے نال آہ کھگیاں آلی کھلوتی ہوئی سوٹی سانوں نظر آندی، جیندے اتے اساں ڈیزل آلی گیلن ٹنگنی ہوندی اے سترا کے۔ مڑ جناب رینچ پھد کے سانوں چیک کرنا ہوندا اے بھئی فٹر آل ڈیزل آندا پیا اے یا کوئی نہ، کیونکہ ایندی ڈھیر ساری یب ہوندی اے۔ ڈھیر ناں ڈنگاں دا کھلوتا ہویا فٹر پانی لاہ جاندا اے تے مڑ سانوں پانی دوروں بھر کے لیاونا پے جاندا اے، جیہڑا اسی وچ گھتنے آں پانی چوین واسطے۔ ڈھیر سارے ڈوہنے سانوں پانی گھتنا پوندا اے پانی نوں پکھے تک لیاون واسطے۔ مڑ پانی اسی چیک کردے آں بھئی پانی آیا اے یا کوئی نہ۔ مڑ دو چار ٹاکیاں ڈھونڈ کے اوندی اسی بنیندے آں لمبی۔ لمبی بنا کے مڑ اسی اوندے اتے لینے آں تیل، تاکہ تیل نوں اگ چنگی لگ جاوے۔ مڑ ایہہ بنی ہوئی لمبی ہک سپیشل بندہ پھد کے تے فٹر دے کول بہہ رہندا اے، اوہنوں پھدا کے تے اوہنوں آکھی دا اے بھئی سوہنیا، ایتھے لمبی رکھنی اے۔ ہن ہک چاچا لمبی پھد کے بہہ رہسی تے ہک چاچا ہن گیڑا مارن لگ پوسی۔ لمبی ہن اوتھے رکھ چھڈی اے جتھوں فٹر ساہ اندر چھکنا اے۔ ہن جناب چاچا مارسی چنگا سترا کے گیڑا تے ایہہ گیڑا وگدا اے بڑی جرأت نال۔ تے دوجی گل، ایہہ گیڑا مارنا ہر بندے دے وس دا روگ وی نہیں۔ فٹر چل گیا تے پانی پکھے کوئی نہیں چا آیا۔ تے ہن جناب اوہ پٹا دوجی پلی تے لجا کے تے دوجی پلی روک کے تے ہوا کڈھینی اے چاچے۔ مڑ پٹا دوجی پلی اتے کرنا۔ دوجے چاچے مڑ ریس چنگی منڈنی اے تے فٹر چا جانا اے پانی۔ جیہڑا تسیں ویہندے پئے او کہ اتنے وقتاں توں بعد دوواں بھراواں پانی رل کے تے چوا لیا۔ ہن فٹر دی ریس نوں پوری ہک جگہ تے بنھ چھڑنا اے تاکہ فٹر بند نہ ہووے تے پانی چائی رکھے تے پانی برابر چائی رکھے۔ تے ہن چاچا جاندا پیا اے پانی بنھن۔